اب اس کے بعد میں دعوت دینے لگا ہوں ہمارے مہمان خصوصی خطیب ذیشان حضرت مولانا محمد یوسف رحمانی صاحب کو کہ وہ آپ کے سامنے رب کے کلام کو خوبصورت انداز کے اندر بیان کریں۔ حضرت مولانا یوسف رحمانی صاحب۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ذرا کم رہے السلام علیکم. انتہائی خوشی اور مسرت کا مقام ہے. میں دلی طور تے دعا گو ہاں اپنے بھائی وحید سلطان
واسطے اور انہاں دے صاحبزادے اون صاحب واسطے جنہاں نوں اللہ نے قرآن دا حافظ بنایا ہے۔ اصل وچ محنت اساتذہ کرام دی ہے، اور تواڈے اس علاقے اندر عظیم مرکز اسلامیہ شورا والا دے اندر حضرت شیخ الحدیث صاحب استاد العلماء مولانا رمضان صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمائے، اور تواڈے اس علاقے دی عظیم شخصیت مناظر اسلام حضرت علامہ عبد القدوس صیدری صاحب حفظہ اللہ تعالی اور دیگر علماء کرام مولانا فرقان یونس صاحب، اس سارے ہی مبارکباد دے مستحق ہیں۔ اللہ ہمیشہ اے مساجد و مدارس دیاں رونقاں نوں آباد رکھے، اور ساڈے سارے دے بچے بچیاں نوں اللہ اپنے دین واسطے قبول فرما لے۔ دنیا دیا ڈگریاں بھی ضروری ہیں، تعلیم حاصل کرنی چاہیے اور اچھے لوگ میدان چاہنے چاہیے، لیکن اے ساری دستار اور دنیا دے عہدے دنیا تک ہیں۔ اے قرآن علی دستار اور قرآن اللہ تمغہ، اور اے ایسا ہی واڈے جدا فائدہ دنیا دے بھی ہے اور اگاں پل سرات تے بھی ہے اور معاشر دے میدان وچ بھی ہے۔ اے ایسی سچی کتاب ہے اور بڑی اللہ نے ادھے وچ خزانے رکھے اور بڑی عزت والی کتاب ہے۔ جیڑا دلوں ادھے نال جڑ جاندا ہے اللہ اس نوں چمکا دیندا ہے، اور جیڑا اس دے نال سچیاں یاریاں لائے اللہ اس دے رزق وچ بھی برکت پا دیندے نے، او دی عمر وچ برکت پا دیندے نے، او دے گھر تے بھی رحمتاں وسنا شروع ہو جاندیاں۔ اے ایسی کتاب ہے جی دی تلاوت کریے تے رحمت آندیاں، اس نو سمجھیے تے ہدایت مل جاندی، ادیاں گلاں تے عمل چکریے تے اللہ بندے نو جنت دا وارث بنا دیندا۔ گرمی دی شدت ہوئے تے تھوڑا جہا سایہ بھی مل جائے سکون آ جاندا ہے، چلو یار چھاں لی جائی جٹ سا لے لیا ہے، پتہ اتھے لگنا ہے جتھے نفس نفسی دا عالم ہوڑا ہے اور دنیا پسینے شرابور ہوڑی ہے۔ تے حافظ قرآن انہاں دے والدین نو اللہ سائی نے خوبصورت تاج پواونا ہے جدا مقابلہ دنیا دا سورج بھی نہ کر سکتا۔ کتنا بڑا پروٹوکول ہے اور کتنا بڑا اعزاز ہے، بڑی شان دے نال بڑی عزت و احترام دے نال انہاں نو مومنین مومنات جتنے جنہاں نے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیوائی، اللہ اپنی رحمت نال انہاں نو جنت دا وارث بنا دے۔ اور حافظ قرآن آج اگر کوئی چھوٹی موٹی سفارش چکرے اوکھے ویلے تے بندہ ہمیشہ مشکور رہندا ہے، یار اوکھی میری میوری کم آیا، تے حافظ قرآن 10 ایسے گناہگار جنہاں دے عمل کمزوری دی وجہ تو جہنم واجب ہو چکی ہوڑی، اللہ اس حافظ قرآن دی سفارش قبول کر کے انہاں 10 گناہگاراں نو بھی جنت دا پروانہ عطا کر دے۔ یہ تھوڑی سفارش، تھوڑا عزت اکرام ہے، اور سب تو وڈی گل ہے کہ اس مشکل گھڑی دے اندر تھوڑا قریب ہو جو تاکہ آڑا لے ساتھیوں ذرا آسانی ہو جائے۔ اللہ تو ہم سارے نو حرمین شریفین دی زیارت عطا فرمائے۔ تھوڑا سا آواز دے کھولو۔ اللہ اکبر اللہ اکبر۔ قرآن مقدس دی سورتاں اتھے صاحبان اور سایہ اور چھتری کر کے اپنے چاند والے دے اتھے آ جا سن۔ اللہ تو سارا کچھ جان دے، پکشن خیر ہوئے سورت البقرہ سورت العمران۔ آج میاں علی دے خاص لوگوں تے کیوں اتنی محبت ہو رہی؟ قرآن دیا سورتاں کے سن اللہ سائیاں ایک کم تے پچھے ویندائی، ڈیوٹی تے پچھے ویندائی، اپنی دکان پچھے کھلندائی، پہلے ایک قرآن دی تلاوت کرندائی، کدی تہجد وچ، کدی فجر وچ، کدی بعد جس وقت موقع ملو سا ایک قرآن نال بڑی محبت کرندا۔ اللہ صاحب فرمائے سن ہاں بھائی سناؤ انہاں دے بارے کی کرنا چاہیے تے قرآن دی سورتاں اپنے چاہن والے واسطے
سفارش کرے سن، اللہ اپنی رحمت دے نال اس نو بھی جنت دا وارث بنا دے سن۔ یہ جڑے درس قرآن ہوندے نا کہ مولانا دس رہن کہ گھراں وچ اسی درس قرآن دا سلسلہ شروع کیتا، وہ گھر بڑے خوش نصیب افراد ہیں جتھے اللہ دے قرآن دا درس ہوندا ہے، اور بڑے خوش نصیب وہ افراد ہیں جڑے درس قرآن شامل ہوندے۔ لوگ دنیا دے کماں پیچھے اور گانے بانے پیچھے کتنے خرچے کریں دیں، اور لوگ اپنی دن رات صرف کر دیں دیں، پیسہ بھی ضائع ہویا، ٹائم بھی ضائع ہویا، بالکل شیطان خوش ہویا۔ یہ جڑا کم ہے یہ نال رحمان خوش ہوندا ہے۔ اتنا بندہ اللہ دے راہ تے خرچ نہیں کریندا جتنا وہ اجر عظیم عطا کر دیندا۔ یہ بڑی عزت والی کتاب ہے۔ ایک تے سارے ارادہ فرماؤ اپنے بچے بچیاں وچوں ایک نہ ایک نو حافظ قرآن ضرور بناواں گے، آکھو انشاءاللہ۔ اگر سارے بن جان تے نور علی نور، نہیں تے ایک نہ ایک بچہ بچی اللہ دے دین واسطے وقف کرو، انشاءاللہ مڑ ویکھو رحمتہ کیویں آندی ہے۔ یہ اصل یہ جڑا درخت چھاں تلے باندا ہے نا، ڈاڈا بوٹا لیندا ہے تے اگوں پوتے ونج باندے ہے، اوکھا وقت باپ گزاردا ہے، بچیاں نو سہولت ملدی جا کے۔ اگر چاہندے آئے کہ مرن تو بعد بھی رحمت آون اور ساڈے درجے بلند ہون، اپنی اولاد نو میرا سونا دین تے لا کے چھوڑ کے مر، انہاں نو سیدھے راہ تے لا، انہاں نو قرآن والے راہ تے لا، انہاں نو سونے دی سنت والے راہ تے لا، انہاں نو صحابہ اہل بیت دے راہ تے لا، انہاں نو نماز والے راہ تے لا، انہاں نو دین والے راستے والے منے لے کے آیا کر، اور دین دی محفلاں وچ لے کے آیا کر۔ تو تے میں دنیا تو ٹوری وسائے او دین دے اوتے عمل کریندے رہ سن تے انشاءاللہ اللہ تیری میری بخشش دا فیصلہ فرما دے۔ قرآن نو اللہ شفا بڑھایا ہے، قرآن نو اللہ سارے بولو کے بڑھایا ہے، شفا بڑھایا ہے۔ تے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے لعاب مبارک وچ بھی اللہ شفا رکھی ہے۔ آج اگر چاہتے ہیں کہ ساڑی اندر بہر دیاں بیماریاں ختم ہو جان، قرآن دا عقیدہ دل وچ بحال ہے، اور سونے دی سنت والا نور اپنے گل وچ پا لے، سونے دیاں اداواں تے چلن دی کوشش کر، اللہ اندر دی بیماریاں بھی ختم کر دے سی، بہر دیاں بیماریاں بھی ختم کر دے سی، انشاءاللہ دنیا تے بھی سکون مل سی اور اگا بھی اللہ دی رحمت مل سی۔ اللہ فرمائے دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ سارے ایک بار مل کے کو سبحان اللہ۔ کیڑا سونا ہو بیچارے نہ تسوں سنے دے پیا، تسی بالکل ایک تھکے ہو پے تے چلو جنگ چوایا تھکاوٹ بڑھ دی، تسی گھروں اٹھ کے بیٹھو کر مالو ایک چپ کر کے بیٹھے ہو لگدے کاوڑے بیٹھے۔ ایک بار سارے مل کے کو سبحان اللہ۔ او دینی محفل تے بندہ جدو اللہ دا ذکر کریندا ہے خوش ہوندا ہے تے بندے دی اللہ بخشش فرما دیندا ہے۔ ایک بار مل کے سارے کو سبحان اللہ۔ اللہ فرماندے ہیں آؤ کائنات والیوں تانوں دسیے اسی شفا دا خزانہ قرآن نو بنایا۔ اندر دے جتنے روگ دل دیاں جتنیاں بیماریاں انہاں دے واسطے اللہ نے جڑی شفا دی پوڑی بنائی۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ او اولاد آدم، او کائنات والیوں، شفاوا اور دے پیچھے تلاش کرے آئے، پہلے میری کتاب دی راہ جوے آئے، اس نو پڑھیا بھی کر، اس نو سمجھیا بھی کر، تے دے مسئلیاں تے عمل بھی کیتا کر۔ میں اللہ تیرے دل نو صاف کر دے ساں تے نور ایمان نال مزین کر دے ساں، اندر جتنیاں بیماریاں شرک و کفر تے نفاق دیاں نو ساریاں مٹا دے ساں، اپنی محبت دا رنگ
ਵੀ ਚਾੜਦੇ ਸਾਂ, ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਨੂਰ ਵੀ ਰੰਗ ਵੀ ਚਾੜਦੇ ਸਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦਿਲੋਂ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਵਤ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਤਬਦੀਲ ਫਰਮਾ ਦਿੱਤੀਆਂ। ਬੱਚੇ ਸਹਿ ਗਏ ਦਿਲ ਮਹੱਲੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਅਤਾ ਕਰੇ। ਹਰ ਬੱਚੇ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ? ਹਰ ਬੱਚਾ ਤੇ ਹਰ ਆਉਣ ਵਾਲਾ ਹਾਫਿਜ਼ ਕਾਰੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣਦਾ? ਬਰਤਨ ਸਹਿ ਗਏ ਹੁੰਦੇ ਨੇ ਘਰ ਵਿੱਚ, ਹਰ ਬਰਤਨ ਵਿੱਚ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਾਇਆ ਜਾਂਦਾ। ਜਿੱਥੇ ਦੁੱਧ ਤੇ ਖੀਰ ਤੇ ਮਾਲ ਡੰਗਰ ਰੱਖਣ ਵਾਲਾ ਧਾਰ ਕੱਢਣ ਦੀ ਵਾਰੀ ਆਵੇ, ਉਹ ਬਰਤਨ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੁੱਧ ਕੱਢਿੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਸਾਫ਼ ਧੋ ਕੇ ਪਾ ਕਰਕੇ ਵੱਖਰਾ ਰੱਖੀ ਰੱਖਦਾ ਹੈ। ਮੁੜ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਦੁੱਧ ਪੈਂਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਦਿਲ ਤੇ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਬਣਾਏ, ਲੇਕਿਨ ਕੁਝ ਦਿਲ ਐਸੇ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਚੁਣ ਲੈਂਦੇ ਆਏ। ਵਦ ਉਹਨਾਂ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਨੂਰ ਆ ਪਾ ਦਿੰਦੇ ਹੁੰਦੇ ਆ। ਵਤ ਅਸੀਂ ਆਪ ਚੁਣ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਚਾਹੇ ਗਰੀਬ ਦਾ ਘਰ ਹੈ, ਮਲਿਕ ਜੀ ਦਾ ਘਰ ਹੈ, ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਦਾ ਘਰ ਹੈ, ਕਿਸੇ ਸਰਦਾਰ ਦਾ ਘਰ ਹੈ, ਉੱਥੇ ਕੁਰਾਨ ਤਾਂ ਮਿਲ ਸੀ, ਲੇਕਿਨ ਹਰ ਘਰ ਵਿੱਚ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਨਾ ਮਿਲ ਸੀ। ਇਹ ਮੇਰੀ ਅਤਾ ਹੈ। ਮੈਂ ਚਾਹਾਂ ਤੇ ਮਜ਼ਦੂਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹਾਫਿਜ਼ ਬਣਾ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਚਾਹਾਂ ਤੇ ਜਨਾਬ ਮਜ਼ਦੂਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਲਿਮ ਰੱਬਾਨੀ ਬਣਾ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਚਾਹਾਂ ਤੇ ਸਰਦਾਰ ਤੇ ਜ਼ਿਮੀਦਾਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੁਸੈਨ ਅਲੀ ਅਲਵਾਨੀ ਬਣਾ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਚਾਹਾਂ ਤੇ ਨੰਬਰਦਾਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਗੁਲਾਮੁੱਲਾ ਖਾਨ ਬਣਾ ਦੇਵਾਂ। ਇਹ ਮੇਰੀ ਅਤਾ ਏ। ਮੈਂ ਜਿਸ ਨੂੰ ਚੁਣਨਾ ਚਾਹਾਂ, ਪਸੰਦ ਕਰਨਾ ਚਾਹਾਂ, ਇਹ ਮੇਰਾ ਆਪਣਾ ਇੰਤਖਾਬ ਹੈ। ਹਾਂ, ਉਹਦੇ ਵਾਲਿदैन ਦਾ ਜਜ਼ਬਾ ਜ਼ਰੂਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਤੜਪ ਜ਼ਰੂਰ ਹੁੰਦੀ। ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਹੁਲ ਬਾਰੀ ਸਾਡੇ ਆਲੋ ਸੁन्नत ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਇਮਾਮ हैं। ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋ ਗਏ। ਬਚਪਨ ਦਾ ਦੌਰ ਆਈ ਤੇ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਵਾਪਸ ਲੈ ਲਿਆ। ਅੰਮੀ ਜਾਨ ਤਹੱਜਦ ਪੜ੍ਹਦੀ ਏ, ਰੋ ਰੋ ਕੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦੀ ਏ। ਅੱਲਾ ਬੇਟਾ ਦਿੱਤਾ ਆ ਤੇ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਲੈ ਲਈ। ਹੁਣ ਇਹ बेचारा सारी जिंदगी मोहताज बन के मंगदा रासी ते पिंदा रासी। मैं पुत्र तेरे कोलो इस तो नहीं मंगया जो गलियां कूचियां विच जाके सदावां लगवे ते खैर मंगदा रह जावे। मैं तां जदों उम्मीदां लगियां उस वक्त दी रोंदी पईयां, मैनू पुत्र दे अपने दीन वास्ते कबूल फरमा ते उसदी नौकरी कबूल कर ते मेरी बख्शिश फरमा देवी। ओ अम्मी तहज तक रोंदी है जिस वक्त माँ ते प्यो खुद तहज्जुद पढ़े नमाज पढ़े। रब्बे मुहम्मद दी कसम सच्चे औलिया अल्लाह दा नौकरा सच्चे पीरां दा मुरीद भी हाँ। अल्लाह अकबर। लेकिन मसला दिल ते नक्श कर लई, सब तो वड्डे पीर जेड़े अल्लाह तेरे मेरे वास्ते बनाए, जिन्हां दी इताअत साडे वास्ते लाजिम कर दिती, ओ पहले नंबर ते तेरे मेरे वालिदैन। इन्ना बुढ़े वालिदैन दी खिदमत कीती कर, दुआवां लईयां कर, जिहदे पिछे ओदे मां प्यो दियां दुआवां होवन। अल्लाह उसनू किसी मैदान दे अंदर भी डुबण नहीं देंदा, ओदी कश्ती नू रहमत दे चप्पू मरा ते किनारे ला देंदा हुंदा है। इमाम बुखारी रहमहुल बारी दी अम्मी जान तहज तक रोंदी है, अल्लाह नाल गल्लां करदी है ते तहज्जुद वेले दा जेड़ा रोवण है ते पढ़िया होया कुरान अल्लाह नू बड़ा पसंद ने। अल्लाह नबियां दे सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम नू भी आ फरमांदे या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला निस्फहु अविल कुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला।
او سونیاں چادراں والیاں او سونی آواز والیا دنیا رات نو ستی روے بے شک ستی روے پر میرا سجن رات دے آخری حصے دے اندر مصلا بچھا کے ذرا سانو قرآن سنایا کر اس وقت دا پڑھے ہویا قرآن سانو بڑا پسند آندا ہے اسی چاہندے آئے کلام ساڈا ہوئے تے پڑھن والی زبان ساڈے سجن دی ہوئے سبحان اللہ سبحان اللہ سانو بھی قبول فرما لے وات امی روندی رہی ذرا توجہ چاہتا امی روندی رہی منگدی رہی اچانک آنکھ لگ گئی تاجتا تو فارغ ہوئی اللہ اکبر حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی اللہ دے آرہ چکروائی آواز آندی او بی بی رومن لیے او اللہ نال گلہ کرنا لیے اپنے پتر دی شفا دیاں دعاواں کرنا لیے آج سورج پچھے چڑسی تے تیری اکھا دے بیٹے دے ڈیوے اللہ نور لے پہلے جلا دے سی انجی اچانک کھلی وقت وضو تازہ کیتا تے فجر ادا کر کے مسلے تے بہ گئی تے سورج دے چڑھن دا انتظار کھلی کرن دیئے جے گلاں دلوں کیتی ہویاں ول اللہ دل دیاں گلاں نو رد نہیں کریندا او تے ایڈا لج پالے او دا اعلان نہیں نحن اقرب الیہ من حبل الورید او میرا بندہ اتنی تیری شاہ رگ قریب نہیں جتنا لجپال رب قریب ہے اتنی تیری جگہ رگے جان قریب نہیں جتنا او رحمان مہربان قریب ہے کدی دلو صدتا ماریا یقین کامل نال وت ویکھیاں ساڈیاں رحمتاں کیویں آندیاں حتیٰ کہ انجے بنیا امی جی دیاں دعاواں اللہ قبول فرما لیاں اس دن دا سورج پچھے چڑھیا تے اللہ نے شہزادے نو اکھاں والا نور دوبارہ عطا کر دیتا وقت ماں دیاں دعاواں رنگ لے آئیاں علماء کرام تشریف فرمائیں میں تیران دی جتیاں دی خاک جیا بھی نہیں اور جتھے بھی حدیث دی گل آندی ٹھیک ہے جرا تعدیل الگ بیسے کسی دی روایت تے کلام کرنا ہے محقق علماء دا قول ہر فتو خیر دا کم نہیں لیکن جتھے محدثین دی گل آندی ہے اتھے امام بخاری رحمت اللہ تعالی علیہ چمک دا نظر آندا ہے او ماں دیاں دعاواں رنگ لے کے آئیاں تے اللہ نے پتر نو وقت دا امام بنا دیتا ہے ایک ساڑھے پیر جی گزرن جنہوں دنیا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ دے نا دے نال سیان دیئے انہاں داوی ابا جی دنیا تو رخصت ہو گیا انہاں دی تربیت دے اندر بھی انہاں دی امی جان دی بڑی خدمات ماں جی نے کچھ پیسے جمع کیتے زیور اپنا ویچیا آکھے میرا بیٹا میرا دل کردہ ہے کہ تینوں قرآن و سنت دا عالم بنایا جائے امی جی نے کمیز دے اندر حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ نو جڑے پیسے دیتے آن اندر سلائی کر دیتے کہ بیٹا تھوڑے تھوڑے استعمال کیتی رکھے آئے تے قرآن و سنت دا علم حاصل کرے آئے اے جڑا علم اے نا شریعت دا پیسے دی آپ حفاظت کرنی پوندی ہے جو صحیح علم مل ونجے تے ہر ہر قدم تے علم بندے دی حفاظت کریندا ہے اللہ فرمائندا انما یخشى اللہ من عباده العلماء جس نو میں اپنا علم دے دیواں پہچان کرا دیواں او ہر قدم تے میرے کو ڈردا ہر قدم تے مینوں راضی کریندا ہے میں او دے ہر قدم تے سانو نیکیاں دے اندر تبدیل فرما دیندا جدو جاون لگے علم حاصل کرن واسطے امی کولو پوچھ دین امی پہلا استاد تے امی جانے کوئی ایسی گل مینوں دسو جڑی زندگی بھر مینوں کم آندی رہ جائے اللہ وہ جاگ دے بیٹھے ہو کہ نہیں ایک بار مل کے کو سبحان اللہ دعا کس ٹائم کراون
میں کہتے پہ میں پاس شارٹ کٹ کو بارو ویک لے بھائی یار اچھا یہ میرا گھنٹہ رہ گیا چلو اللہ تعالیٰ ساری لا الہ الا اللہ ایک کوئی سارے مل کے کو سبحان اللہ چلو زیادہ نہیں تھوڑی جی محفل چھوڑو اللہ دی توفیق نال کوئی گھنٹے شنٹے نہیں پکی گل نہیں جتنا اللہ چاہنا ہے اتنا ہی ہونا اللہ توفیق عطا فرمائے باوے اثر تک لگے رہو نہیں تو کوشش ہے پہلے بر وقت دعا ہو جاوے تاکہ سارے اپنا پڑ جائے معاملات رو حل آسانی نال کیتے جان تے بس اے نیت یارا جے کرو نا اس پاک محفل ایک پہلی دعا تے اللہ ساڈے سارے دے گناہ معاف فرمائے اللہ سانو شیطان دے حملے کو محفوظ فرمائے اللہ سانو صحیح صراط مستقیم دے چلن والا بنائے اللہ سانو دین والیاں دا صحیح نوکر بنا دے اللہ سانو بھی اور ساڈے بچے بچیاں نو بھی اپنے دین دی خدمت عالیہ واسطے قبول فرما لے اور بھائی نو بہت ساری عزتاں عطا کرے اور مزید خوشیاں عطا فرمائے اچھا جی امی جان کو لو پوچھیا گیا ذرا سڑیا ہے ماوا اے جو مت پتر کے جو دے ماں جی کو لو پوچھیا جی پہلے استاد جی تے امی تسی مینوں کوئی انج دا سبق دیو جڑا گا کام آوے آکھے میرا بیٹا جھوٹ نہیں بولنا اے نال اللہ ناراض ہو جاندا ہے اللہ سبحان اللہ یہ جڑی چھوٹیاں چھوٹیاں گلاں ہوندیاں اگر چونکہ والد صاحب تا چلا گیا ڈیوٹی تے مزدوری تے کام تے ماں دے نال بچے چونکہ زیادہ رہندے اس وجہ تو شریعت آدی ایک بچی اگر پڑھ جائے تے آن والی نسل چ انقلاب آ جاندا ہے کیونکہ گھر دے چولہے تے اگر دین دیاں گلاں ماں سناوے صبح شام سمجھاوے تے انقلاب آ جاندا ہے امی نے گل ایکو دسی بیٹا جھوٹ نہیں بولنا نال اللہ ناراض ہو جاندہ ہے دنیا تا پھر مل جاندی جو اللہ ناراض ہو گیا وقت دنیا بھی گئی تے آخرت بھی گئی مشہور گل قافلے والے نو ڈاکواں گھیرے آئے تے لوگ پیسے لوکاون لگ پے لیکن میرے پیر نے آکھیا میرے کول پیسے او ڈاکو پھد کے لے گئے سردار کول یارے بچہ جی بے باقی لوگ کہندن تے انہاں دیاں جیباں چوں نکل دین اے آدن میرے کول پیسے ہیں پر سانو نہیں ملدے پے عجیب گل ہے انہاں کیا ہاں وہی کی گل ہے جانے ہیں پیسے میرے کول آکھے یار سانو جنان پہ ملدے تو لوکا لے میں آ تیرا تا کم بڑھدائی اس کیا نہیں نہیں میری امی نے مینوں سبق دیتائی بیٹا جتنا بھی نقصان ہوندہ ہے برداشت کر لینا ہے پر جھوٹ نہیں بولنا کہ دائیں اللہ ناراض نہ ہو جائے لہذا میں اپنی امی جی دیاں گلاں تے دین والیاں گلاں بھول نہیں سکدا میں اپنے اللہ نو ناراض نہیں کر سکدا ویکھ تو تے میں اپنی ذرا گریبان جاتی ماریے کتنے جھوٹ نکل دین و توبہ بھی نہ کریں دے استغفار بھی نہ کریں دے اللہ اکبر بد نظری بھی گناہ تے خاص طور تے آ گیا موبائل اے بد نظری صبح شام ہو رہی اور توبہ دی توفیق بھی نہیں ہو رہی اللہ تینوں مینوں پاکیزہ زندگی عطا فرمائے اللہ سانو اپنے اکھاں دی حفاظت دی توفیق عطا فرمائے اللہ اکبر و تو اتنا اثر ہویا ہے سچیاں گلاں دا ڈاکواں دا سردار اکھن لگا گرے معصوم بچہ ہو کہ اللہ کولو اتنا ڈردا ہے سانو بھی اللہ کولو ڈرنا چاہیدا ہے لہذا اسی بھی اج سچی توبہ کریں دے پیاں جنہ جنہ دا جو مال آئی اٹھا لو اج تو بعد اسی بھی اللہ دے اگو رو کے پچھلے گناہ دیا معافیاں منگا کریں گے اے اثرات دل دین آوے اللہ دی محبت آوے اللہ دا پیار آوے زندگی اللہ بدل دیندا ہوندا قرآن تا شفائے گل اصل ایک سناونا چاہدا کہ ہر بندے تے ہر بچے نو اللہ دین دا حافظ کاری عالم کیوں نہیں بنائندا ہر بچہ اون جیا حافظ کیوں نہیں بندا ہر بچہ کیوں نہیں عالم ربانی بندا اللہ فرمائندا اے ہر ایک دی قسمت دے اندر نہیں اے چند خوش نصیب ہوندے جنہوں میں آپ چندا ہوندا کوئی دلیل بھی ہے کہ نہیں آؤ قرآن دا طالب علم ایک گل سناونا چاہندا اللہ دی کتاب دے وچوں اللہ فرمائندا و اصرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن
اے سورۃ الاحقاف 26واں پارہ آیت کریمہ دا نمبر 29 نے جدو میرے سونے نبی آکھو چا صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اس عظیم کتاب دے نزول دا ارادہ فرمایا پہلے جنات اتاں شبانہ تے آندے جاندے راندے آل جدو قرآن مقدس دے نزول دا سلسلہ شروع ہویا تے پہرے سخت کر دیتے گئے جنات دا داخلہ بند ہو گیا اے پریشان ہو گئے کوئی نواں واقعہ نمودار ہویا ہے تے چیک کرنا چاہیے ٹولیاں بن کے جنات دیاں پھیلن لگ پیاں اے جڑی جنہ دی جماعت آئی تقریباً 9 دے قریب افراد آل انہاں پسد چیمی گویاں کرن لگ پے اگر کوئی حق دی گل ہوئی تا زید نہ کر سا انہوں سینے نال لالے سا بس ایا انہاں بتلے کہ جدوں چلے نی جدو بندہ دل دا برتن سدھا کر کے اللہ دی کتاب نو سنن واسطے چل پوندا اللہ فرمائندا ہے آ ہن دل دا برتن سدھا کر کے آیا ہے منیبین الیہ تو حق لئی رجوع کیتا حق واسطے دل دا برتن تے کاسا سدھا کیتا سانو اپنی ذات دی قسم ہی مڑ اسی تیرا دل اللہ بھانڈا ہن خالی نہیں رون دیواں گے وچ ضرور ہدایت اللہ نور پا دیواں اللہ سبحان اللہ بھائی تاکہ سب تھک پو سے بہ جاؤ اللہ اکبر سبحان اللہ اے جنہ دے ودیان یار کے دائیں بھی حق دی گل ہوئی تے اسی زید نہ کر سائیں ہن اگلی گل سنیا ہے ودیان ڈھونڈے جو یار کے بنیا تا کے بنیا اللہ فرماندا و اسرفنا الیکا او میرا پاک پیغمبر او نبیاں دا سردار پیغمبر او رسولاں دا امام پیغمبر او عرشیاں تے فرشیاں دا دولا پیغمبر او ختم نبوت دا سیرہ پاک تشریف لے آون اللہ پیغمبر او ساقی کوثر پیغمبر شافی معاشر پیغمبر ہادی عالم پیغمبر او سونی جبین والا پیغمبر سونی صراط مستقیم والا پیغمبر او سونی کتاب والا پیغمبر سونی سنت گل بات والا پیغمبر تسی تا او کاز دے بازار دے اندر تے وادی نخل دے اندر صبح دی جماعت کرائی کھلوتے آؤ سونی تلاوت قرآن کھلے کریں دے آؤ اے جن حق دے متلاشیاں تا جیڑا حق دا متلاشی ہوئے اس نو اصیبت حق علی کتاب تو پچھا نہ ران دیں دے وات ضرور اس نو قرآن علی چشمے وچو کوثر پلا دیں دے ہوں دے اس وجہ تو جتھے بھی قرآن دی گل ہوندی پئی ہووے اتھے دل دا برتن سدھا کر کے آ کے بہ گیا کر کیونکہ اے علماء دیاں گلاں نہیں اے کسی مرشد دی گل نہیں اے کوئی بہو صاحب دا کلام نہیں اے بلے شاہ جی دا کلام نہیں اے تے اللہ ہی دا کلام ہے تے لا ریب کلام ہے اے دے وچ بڑیاں تاثیر آئیں اے دے وچ بڑیاں تبشیر آئیں اے دے وچ بڑیاں تنظیر آئیں اے دے وچ بڑے دعوے دے وچ بڑیاں دلیل آئیں اے دے وچ انقلاب ہے اے دے اندر زندگی گزارن دا نصاب ہے اے بڑی عظیم کتاب ہے بڑی لاجواب کتاب ہے جیڑا بھی دل دے نال جڑ جاندا ہے اللہ عزتاں دے تاج پوا دیندا اللہ فرمائے دن فی کتاب مکنون او میرا پاک پیغمبر تو آڈے تو پہلے بھی اسی بڑے نبی رسول بھیجے انہوں بھی کتاباں دیتیاں نصاب دیتے لیکن میرا سجن میں تر اندر علی گل دسانا میں خاص خزانہ تیرے واسطے وکھرا لوکا کے رکھی رکھے آئے جیڑا میں کسی نوی دی خبر بھی ہوون نہیں دیتی مثال سمجھاون واسطے آکھنا چاہتا ورنہ اللہ انہا تمام بندن کو
نالوں پا کے آدھن جدوں بچیاں جوان ہون لگن تے سیاںیاں بیبیاں اپنے زیور لا کے رکھ لیندیاں چلو ساڈا گزارا چل گیا ہے دھیاں تے بیٹیاں دے کم آ جاسی میرا اللہ انہاں تمام رشتہ داریاں تو پا کے لیکن فرمائدہ فی کتاب مکنون او میرا پیغمبر داود جیا خوش اعلان آیا پر اس نو میں زبور دے دیتی موسیٰ علیہ السلام جیسا مبلغ آیا اس نو میں تورات جیسی کتاب دے دیتی عیسیٰ علیہ السلام آیا انجیل جیا نصاب دے دیتا صحف ابراہیم موسویہ دیتے تقریباً 100 دے قریب سارے صحیفے کتاباں دی تعداد شمار کیتی جاندی ہے لیکن اللہ فرمائدہ ہے میرا پاک پیغمبر اے وکھرا کلام وکھرا نصاب وکھرا خزانہ سی اپنے سجن واسطے لوہے محفوظ جے ڈیٹا محفوظ کرائی رکھے ہے اسی اس انتظار وچ آسے ادو رمضان بھی آوے ادو لیلۃ القدر بھی آوے ادو علم نشرح لک صدرک دا سینہ بھی آوے ادو سونی زبان بھی آوے ادو نبیاں دا سلطان بھی آوے ادو حسنین کریمین دا نانا جان بھی آوے ادو ہاشمیاں قریشیاں دا سردار بھی آوے ادو آمنہ دا لال بھی آوے ادو جناب آلہ تے عرفہ نبی بھی آوے ادو ساڈا خاص نبی بھی آوے ادو عالمی نبی بھی آوے اس نو عالمی نصاب تا کتاب دے دئیے او جیڑا خزانہ سی وکھرا سیو کر کے رکھایا آئی نا میرا پاک پیغمبر وقت میں اللہ نے تھوڑا تھوڑا کر کے جناب دے قلب منور تے نازل فرمایا اے پہلے میں نو پتا آئی میرے علاوہ اس خزانے نو جاندہ کوئی نہیں تے جدوں فرشاں تے میرے مصطفیٰ قرآن سنایا ادیاں کرنا تے بہارا میں اللہ نے چاروں عالم دے اتے اپنی رحمت نال پہنچا دیتی سبحان اللہ سبحان اللہ یہ اللہ آپ قبول کریں دا ہے لیکن بشرط ہے کہ دل دا برتن سدھا ہوئے اللہ اکبر تھا کتنے بیٹھے ہوئے ایک بار مل کے سبحان اللہ او جن آئے آپے نہیں آئے اللہ دا و صرفنا الیکا اسی آپ پھیر کے لے آیا ہے جب میں کسی نو بندہ وال کے لے آندہ یارا تا صحیح گل تا سنو ساڑی اللہ کیا آؤ ذرا تو انہوں اپنے سجن دی زبان وچو کلام سنا بھی ان اگلی گل تے غور کرے آئے جدوں آئے تے انہاں کیا یار کیڑی کلام تے چاسے پڑھن والا بھی سونا تے کلام بھی کیڑی سونی انہاں چپ کر کے سنیا اے قرآن دا ادب ہے جدو قرآن پڑھن والا کوئی پڑھدا کھلوتا ہوئے تے خاموشی نال سنیا جائے جیڑا قرآن دا انج احترام کردہ ہے مڑ اللہ دا سینہ نور ایمان نال مزیر کر دیندہ او واپسی تے گئے تا انقلاب آ گئے وقت گل صحیح ثابت ہوئی وننزل من القرآن ما هو شفاء ورحمت للمؤمنین او میرا پاک پیغمبر تیرے سینے تے آون والی کتاب نو اسی شفا بھی بنایا اس نو رحمت بھی بنایا تو میرے نبی واسطے اللہ فرمائے ما ارسلنا رحمت للعالمین جے قرآن شفاعت رحمت بن کے آیا میرا نبی بھی رحمت للعالمین بن کے آیا میرا نبی دی لعاب نو بھی اللہ نے شفا بنایا جتھے میرا پیغمبر ہوئے ادھی سنت عمل ہوئے اتھے بھی رحمت آندیاں تا جتھے قرآن دیاں گلاں وانتے سنن والے سن کے عمل چکرن اتھے بھی اللہ رحمتاں تے برکتاں دے بدل برسا دے دا سبحان اللہ سبحان اللہ
ایک موقع ایسا آیا ہے جو کہ میں روکم کی طرح تھوڑے جب آقا دی شان ہی ضرور سنایا ہے، سنا دے نا تھوڑی پریشان تو نہیں نہ بیٹھے، ایک میری مڑ سجا چاہ کے کو سبحان اللہ۔ ایسا موقع غزوہ خندق دا جتھے کھاون پیون دی شے وی کوئی نائی تے پتھریلی زمین تے بڑی مشقت دا سامنا آئی، ادو کفر دیاں جماعتاں آدیاں پیان سارے رل مل کے مدینہ علیہ تے چڑھائی کرنا چاہدے آل۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے مشورے نال اے خندق کھودی جا رہی آئی تے صحابہ رل مل کے سارے وچ کام وچ شامل آل۔ خود میرا نبی صلی اللہ علیہ وسلم بھی بنفس نفیس آپ شامل آل۔ جیڑا پتھر جڑی جا تو نہ ٹوٹدا پیا ہویا، سونے نو آ کے عرض کیتا جاندائی میرا نبی نعرہ تکبیر بلند کر دے آل، ایسی ضرب لیندے آن کے سخت و سخت پتھر بھی ٹوٹ دے لگے جاندے آل۔ ایک صحابی نے تڑپ کے آکھیا سونے نوکری واسطے آئے تا ودے آئے اللہ دی رضا واسطے، لیکن بھوک دا اے عالمین جو پیڑ تے پتھر بدی ودا کھاون نو شے کوئی نہیں۔ اللہ ویکھو کہ ڈیو پاکیزہ لوگان کے کھاون نو شے کوئی نہیں، لیکن کملی والے دے نال نال ودن اج ویکھ ساڈے دسترخوان سجے ہوئے ہوندے، فجری گئی، ظہری گئی، مغرب عشاء تے عصر بھی گئی تے کئی دفعہ جمعہ ہی گیا، کیونکہ دنیا دے رولے وچ پے گیا ہے۔ او میرا سجنا اے دنیا کسی دنوں بنی، اے جڑا 99 دا چکر ہے کسی بھی 100 پورا نو کیتا۔ کدی کدی ونج کے ویکھیا کر قبرستان دے اندر بڑے بڑے ملکاں تے سرداراں دیاں قبراں، بڑے بڑے شہنشاہاں تے وڈیریاں دیاں قبراں، بڑے بڑے جواناں دیاں قبراں جڑے زمین تے چلدی ویری سوچے دے آن جو گرد و غبار نہ آوے، جنہاں نو پروٹوکول دیون واسطے کئی بندے کھلوتے ہوندے آن، ہن قبراں ویران ہو گئیاں، کوئی پوچھن والا نہیں، اتے تختیاں لگی ہوئیاں نظر آندیاں، ابھی جام عمر بھرا نہ تھا، کفے دست ساقی چھلک پڑا، رہی دل کے دل ہی میں حسرتیں کہ نشان قضا نے مٹا دیا۔ اے ایویں گلاں نہیں اگلے سادہ بھی اعتبار کوئی نہیں، اس آخرت دے میدان واسطے کچھ تیاری کر کے رکھی کر، اس آخرت دے میدان واسطے نماز نال یاری لا کے رکھی کر، اس آخرت دے میدان دی کامیابی واسطے قرآن دی تلاوت نو اپنی غذا بنایا کر، ویکھ انہاں لوگاں نال بھی محبت کیتی کر جنہاں بھوکے رہ کے بھی میرے نبی دا ساتھ دیتا ہے۔ اس عظیم جماعت نال بھی محبت کیتی کر تے سونے دے گھرانے نال بھی محبت کیتا کر۔ جدو اس نوجوان نے پیڑ تو پتھر پیڑ تو کپڑا ہٹایا، ویکھیا تے تلے پتھر بدی ودائی۔ اللہ اکبر۔ ان اگلے جڑے جملے سناون لگا ذرا ذہن نو حاضر رکھی، میرا سونا نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹایا ہے، تلے دو پتھر بدے ہویان۔ اللہ اکبر۔ اتنا عظیم نبی، اتنا اعلیٰ نبی، اتنا عرفہ نبی، اتنا کامل نبی، اتنا مکمل نبی، اتنا نبیاں دا سردار نبی اور رحمت للعالمین بن کے آون والا نبی، اس نے اپنے پیٹ مبارک تے دو پتھر بدے ہوئے، کملی والے نے اپنے پیٹ مبارک تے دو پتھر بدے ہوئے، اور اس صحابی نو سینے نال لا کے فرمائے دن ویکھو نا یار، اگر تسی آئے ودے ہو تے میں بھی دو پتھر بن کے میں بھی تے اللہ دے دین واسطے تواڈے نال نال ودا۔ اے قیادت، اے چلاون دی ترتیب۔ اگر قائد بھوک سکھ وچ نال ہوئے تے کارکناں دا شوق ود جاندا ہے، اگر گھر دا سربراہ اوکھے ویلے نال ہوئے تے تلویاں دا شوق ود جاندا ہے۔ میرا نبی ہر جہت سمت نال اللہ نے بے مثال بنایا ہے، حتیٰ کہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم
آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹایا ہے، تلے دو پتھر بدے ہوئے ہیں۔ اللہ اکبر۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دن اے ویکھ کے میریاں چیخاں نکل گیا، میں منظر ویکھ کے حیران ہو گیا کہ اللہ نے کتنیاں شانات عزتاں دتیاں، لیکن کیویں فقر و فاقہ دے اندر زندگی گزر رہی ہے۔ حضرت جابر دوڑ کے گئے مدینے شریف دے بیر ویر رہائش آئی، 9 بہناں دا کلا بھرائے جابر رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر۔ جدو گھر گئے، گھر والی کو لو پوچھ دن کرما والی ہے کوئی شے کھاون پیون دی ہے کہ کوئی نہ؟ آکے میرے سر دا تاج جابر، آج کیوں ایڈی زیادہ بھوک لگی ہوئی خیریت ہے؟ آکے میری خیر ہے، اج میں نبیاں دے سردار نو اس حال چ ویکھیا جو پیڑ تے پتھر مبارک بدے ہوئے ہیں۔ اللہ اکبر۔ میں چاہدا کہ سونے دی دعوت کر لئیے۔ ویکھیا گیا ہے تے گھر دے اندر 4 سر جوان، گھر والی آدھی میں انہاں دا ہاتھ والی چکی تے آٹا چ بڑے دیاں، اور چھوٹا جہا بکرا کھلوتا ہے انہوں ذبح چ کرو تے سالن بنا دیاں تے سونے نبیاں دے سردار دی دعوت چ کریں دے۔ آج بھائی وہی سلطان نے دعوت کی تھی، دوستن بلایا ہے، جو میرا بچہ حافظ قرآن بن گیا ہے اور جامع سراب والے تو جناب کاری بنے گا انشاءاللہ، عالم ربانی بنے۔ آج ایک خوشی دا موقع ہے، لیکن میرے دوستوں بزرگوں او گل بھی تو بھلاون والی نہیں کہ صحابہ دے مکان کچے ہاں پر ایمان بڑے پکے ہاں۔ انہاں دے ویڑے جڑا مہمان بن کے تشریف لے آندیان، کوئی عام شخصیت نان، عرشی تے فرشی مخلوق دے اللہ سردار بنایان۔ حضرت جابران کے سونے کول بہ گئے، آہستہ جی عرض کریں دن سونیا آپ بھی تشریف لے آؤ تے اپنے نال 3-4 قریبی ساتھیاں نو بھی لے آؤ، میں تواڈی دعوت کرنا چاہدا، میرے کولو تواڈی بھوک دی حالت برداشت نہیں ہوئی۔ میرا نبی انج کدی بھی نان کر دے جے بھوکے رہن تے میرے نال تے میں وکھرا ونج کے کھانا کھا لیوا، نہیں اتھائی بیٹھے رہ گئے۔ جابر سمجھیا کہ شاید گل میں زیادہ آہستہ کیتی ہے، میں سونے نو اپنی گل سمجھا نہ سکیا۔ دوبارہ پھر عرض کریں دن حضرت جابر سونا خاموشی نال بیٹھے رہ گئے۔ جدو تیسری ویری جابر نے سونے دی خدمت عالیہ وچ پھر عرض کیتا ہے، کیونکہ سونا اتلے سجن دی انتظار وچا، اتلے سجن دی انتظار وچار، اتو اجازت ملے تے کئی گل کیتی جائے۔ ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ اللہ میرے پیغمبر دی ہر قدم تے نصرت و مدد کریں دیان، تے جدو اللہ کریم کسی کم دے بارے حکم دے دیوانا جو سونے انج فرما دے وات اپنی رحمت نال اس نو پورا بھی کر کے وکھا دے دیان۔ حضرت جابر چند بندیاں دا کھانا پکایا ہوئی تے اتھے خندق کھودن والے مفتی نعیم الحسن صاحب اللہ اکبر حفظ اللہ تشریف فرمانے جید علماء کرام موجود ہیں، اللہ انہاں سارے دی عمر برکت عطا فرمائے تے سونے دے جڑے نوکر اتھے آن تقریباً 1000 دے قریب آن تے بھوک بڑی شدید سارے انہوں لگی ہوئی آئی۔ آقا فرمایا باقی کم بعد چکر سائیں، سارے چلو جابر دے ویڑے کھانا کھا کے۔ حضرت جابر دل میرے پیران تلو زمین نکل گئی، کھانا چند بندیاں دا سونے نے 1000 دے قریب ساتھیاں نو دعوت دے دیتی تے جتنی بھوک دی حالت ہے تا 4-5 بندے سارے پتنیوں بھی رجدن کے نہیں۔ اللہ اکبر جدو جاون لگا تے سونا مزاج شناس بھی آئی، حکیمہ دا سردار بھی آئی، طبیبہ دا سردار بھی آئی، جتھے دانا سیانے بندے دی عقل مک دیئے اتھے اللہ دے سچے نبیاں دی عقل مبارک دی ابتدا ہوندی ہے تے اللہ فرمائندہ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
او کائنات والیوں اتنے تسی آپ اپنی جانا دے خیر خواہ نہیں جتنا میرا مصطفیٰ امت دا خیر خواہ بن کے آیا ہے اے ساری ساری رات رو رو کے میرے کول امت دی بخشش دیاں دعاواں کریندا رہ جاندا کوئی اگر بے لوس رویا ہے تے سب تو زیادہ میرا نبی اپنی امت واسطے روندا نظر آندا ہے و دلو ایک واری سارے آنکھوں چا صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا جابر ذرا ٹھہر جب آئے میرا انتظار کرے آئے میرے آون تو پہلے کھانا تقسیم نہ کرے آئے صحابہ پہنچ گئے حتیٰ کہ تھوڑی دیر گزری امام کائنات صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے گئے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے ویڑے دے اندر جدو سونا جسم نے جاوانا خوشبوواں آپ دسیندیاں رہ جاندیاں کہ اتھو قرآن سناون والا نبیاں دا سردار گزر کے گیا وقت کیوں نہ کھا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات آج تک وہی وہی سر ہوئی جہاں جہاں گزر گیا جتھے جتھے قرآن و سنت دا چشمہ جاری ہوتا گیا سونے دی دعوت گزر دی گئی لوگ منے دے گئے انقلاب آندا گیا تا جنہ نیڑے رہ کے بھی نہیں منیا اس ابو جال دے گھر جتھے آئی اج بھی اتھے بیت اللہ شریف دے نال اتھے واش روم تے لیٹرینا تا نظر آندیاں اندھیرے تے نظر آندے اللہ اکبر جدو جابر دے ویڑے سونا تشریف لے گیا ٹھڈیاں مٹھیاں ہواواں دسے دیاں کہ قرآن سناون والا امام کائنات تشریف لے آ چکے ونج کے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے لادا اللہ دے قرآن دی تلاوت فرمائی اور اپنا لعاب مبارک میرے نبی نے وہ 4 شیر جڑے تقریباً جمع داٹ آئی او دے وچ بھی چپایا تا جڑی ہانڈی تے سالن آئی او دے وچ بھی سونے اپنا لعاب ملا دے سبحان اللہ سبحان اللہ وقت میرے نبی سائیں فرمایا ہن دسترخوان لا دیتا جائے کھانا تقسیم کرایا جائے 1000 دے قریب ساتھی تھوڑے تھوڑے آندے رہے کھانا کھاندے رہے دسترخوان لگا پیا ہے اور نوجوانوں ایک پیغام دینا چاہتا ہے نوکری سمجھا ہے محنت کر کے تھوڑی کرنا چاہتا واللہ جڑے سیانے بندے ہوندے نو اپنے والد دے دوست دا بھی احترام کر دیں اے ساڈے ابا جی دا دوست آئی اوے کملی والے دا احترام تے کرنا ہی کرنا ہے انہاں دے سجنا دا بھی احترام کیتا کر انہاں دی جماعت دا بھی احترام کیتا کر انہاں دے بیلیاں دا بھی احترام کیتا کر انہاں دے خادمہ دا بھی احترام کیتا کر مہاجرین و انصار دا بھی احترام کیتا کر سونے دے گھرانے دا بھی احترام کیتا کر تیرا میرا حساب محشر نو ہونا انہاں دے بارے اللہ دا قرآن فرمائے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ والعصيان أولئك هم الراشدون راشد مانا کامیاب ہوتا ہے اللہ فرمائندا اتھے ایک بندہ کامیاب نہیں او جڑے بھی سونے دے کول آ گئے انہاں دا مشن سینے نال لیندے گئے میں سارے انو اللہ نے کامیابی دے تمغے عطا کر دیتے انہاں دے نال محبت کیتی کرتے اللہ بیڑا پار کر دے سیا اور اللہ بیٹھے آن کھانا کھاندے بیٹھے آن بسم اللہ وعلا برکت اللہ سبحان اللہ آج کچھ بندے
دے ملدے ہیں تینوں استاد جی بالکل پتہ ہی نہیں لگدا کھادی رکھدے ہیں پتہ نہیں خوراک ویندی کیڑے بنے تے بندہ ویکھو تے انج جویں سوٹی تے کپڑے ٹنگے ہون تے کھاون تے بوے تے 20 پھلکے کھا کے آدا مر جے کوئی نہ تے بسم اللہ جدوں پڑھنی نہیں تے وتر جنا تا شیطان ہے جے اس کھانے تو پہلے سونے دی سنت تے عمل کرے سے تے تھوڑا جہا کھانا بھی کافی ہو جاسی ایک دسترخوان تے رلے بیٹھے و تاریخ نو پچھا رکھ تے قرآن نو اگے رکھ اللہ دا قرآن فرمائندا شداؤ علی الکفار رحماء بینہم جڑے مدنی دے یار نہیں کافراں واسطے ننگی تلوار نہیں آپس وچ کھنڈ کھیر نہیں جویں دودھ والے گلاس چینی تے شکر تے شہد مکس ہو جائے وت جدا نہیں ہو سکدا اللہ فرمائندا انہاں دے دلاں نو میں جوڑ دتا ہے آسمان و زمین بدل سکدا ہے مدنی دے یاراں دے دل کدی بھی جدا نہیں ہو سکدا سبحان اللہ ایک دسترخوان تے رلے بہ کے کھانا کھا رہے سبحان اللہ اور وقت حضرت جابر وہ تھکتے نہیں گیا گل کھانے دی تو سکے سو بس ساڑھا ٹھڈا پہ کرے نا تو سونا جانا ایک بار مڑ مل کے آپ کو جو سبحان اللہ اور تھوڑے جی یہ روحانی خوراک لے لو مڑ جسمانی آپ پہ کچھ نہیں دے رہا اللہ اکبر سبحان اللہ اچھا جناب حضرت جابر تو کھانا دے دے لالا پریشان ہوئے کہ مہمان زیادہ ان کھانا تھوڑا ہے نبیاں دا سردار سیڈ تے بیٹھے ہیں تے اللہ دا قرآن کے فرمائدہ تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا تے دوسرے مقام تے اللہ فرمائدہ ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر او ساریاں رحمتاں تے برکتاں دے خزانیاں دا میں مالک جتھے قرآن بھی ہوئے تے نبیاں دا سلطان بھی ہوئے اتھے وقت میریاں رحمتیں جو وسدیاں برکتاں دے بدل میں جو برسیندہ ہوندا کہ کھانا تے چند بندیاں دائی 1000 دے قریب میرے نبی دے صحابہ سیراب ہو گئے تے جابر کو لو پوچھیا گیا سناؤ نا جناب توڑے کھانے دا کے بنیا جابر روندے کھلوتے آنا جن اللہ نے واقعی جناب نو رحمت للعالمین بنایا ہے اللہ نے واقعی جناب دل و آپ دے اندر شفاعت برکت رکھی ہے انج لگدا ہے سونیا سارے کھا کے خوش ہوئے بیٹھے تے کھانے وچوں ایک نوالے دا بھی اللہ نے فرق آون دیتا کوئی وہ سمجھ آئی کہ قرآن بھی شفاعت رحمت میرا نبی دلوا بھی شفاعت رحمت للعالمین بن کے آئین صلی اللہ علیہ وسلم اگر اجازت دیو تے ایک مختصراً گل سنا کے پھر دعا کر لیں دے تھکے بیٹھے ہو یا پکے بیٹھے ذرا سجا چاہ کے مڑا کو سبحان اللہ اے شفا بن کے کمیں آیا ایک گل اور سناونا چاہنا رلا کے اکٹھی ایک کدی کدی انج ہوندا ہے کہ لواب کوڑے کھوے سٹیں دن تے اللہ اس نو شہد تے مکھی نالوں زیادہ مٹھا بنا دیندا ہے تے اج اگر اسی چاہندے ہاں کہ ساڈے اوتے بھی انج رحمت آون وا سانو سونے دی سنت تے عمل کرنا پونا ہے سونے دی سنت تے عمل کرنا پونا ہے انہاں دیاں اداواں تے عمل کرنا پونا ہے انہاں دی شریعت تے عمل کرنا پونا ہے تے آج بھی وہ رحمت تے برکت آ سکدیاں اے لواب کدی جوندا ہے اس موقع دے اوتے خیبر دے موقع دے اوتے جدوں میرے نبی نے بلایا حضرت علی کرم اللہ وجہہ انہاں عرض کیتا سونیا میری اکھ نو درد تے تکلیف ہے اوتھے سونا اپنا لواب پیندن تے اللہ ہمیشہ واسطے اکھ نو شفا عطا کر دیندا
پیر حیدر سائیں فرمیندیان وقت گرمی دی شدت دی وجہ تو کدائیں دوسری اکھ تا خراب ہو جاندی آئی پر جدے وے سونے دا لوہا پی گیا آئی مڑو کدی زندگی بھر آنکھ دوبارہ خراب نہیں ہوئی آن آخری جملے سنتا دعا کریں دے آئے اے منظر بھی بڑا عجیب آئی جس موقع تے آقا نو کندیاں تے چاہ کے ابو بکر صدیق غار تک لے گئے سبحان اللہ چونکہ گل پہ چل دی دین والے دی اگر اون حافظ بنیا تے خوشی ہو گئی وحید سلطان اور رشتہ دار قریبی دوستانو او بھی تویکھنا جیڑا میرے نبی دے مدرسے دا پہلا فاضل ہے جیڑا میرے نبی دے یونیورسٹی دا پہلا فاضل ہے جیڑا میرے پیغمبر دی قدم چ بہ کے پہلا حافظ تقاری تے عالم بنانا لے ایسا بہترین عالم ربانی بنیا اتنا اللہ نے اس نو علم تے تقوی دیتا ہے کہ وقت جتھے موقع ملے امامت دا تے صحابہ دی موجودگی وچ وقت نبی مصلی تے کھڑا کریندا ہے تے اس پہلے فاضل امت امام ابو بکر صدیق نو مصلی تے کھڑا کرے اس نے کہ کیتا ہے اللہ تھوڑی توجہ چاہتا وہ تھکے تنے بیٹھے جا ڈلے ڈلے پہ گئے پڑھدا بھائی بیٹھا پانی تسی پیتی آتے ہو چلو بہرحال اجازت ہے تو کو بولو شولو سے ٹھنڈا ہی نہ پیو بالکل عرش جام ہو جائے ایک بار ذرا مل کے کرو سبحان اللہ علم دے اندر اگر احترام آ جائے وہ تے علم دا زیادہ رنگ چڑھنا شروع ہو جاتا ہے تے سارے احترام کرن لیان پر صدیق نمبر لے گیا صدیق نمبر لے گیا صدیق نمبر لے گیا بستر دے اتے حیدر کرار مکے والیاں دیاں امانتا انہوں دے کے سونا تشریف لے آئین میں مدینہ جانا چاہتا اللہ دی امانت آمنہ دلال اللہ نے صدیق دی جھولی وچ چپایا ہے تے استنال چنوازے ہے او جاندے آخری جملے سنتا دعا کریے جدو غار تے چڑھن دا نمبر آیا اللہ سب نو لے جائے حرمین شریفین اللہ سب نو بار بار عظیم مقدسات دی زیارت عطا فرمائے اج صحت مند بندوی غار تک جانا چاہے سوچے یار کیویں چڑھسا پانی دیاں بوتلاں چاہی وداؤں دا یار پتہ نہیں پڑھ دیاں کہ نہیں او صدیق دی شان سمجھ صدیق دا مقام سمجھ اس موقع تے مدنی سائیں فرمایا ابو بکر میرے پیرانو تکلیف ہوندی پئی ہے اج سوائی تا اور کوئی نہیں سنیا اتھے ابو بکر دے کندے تے مونڈے حاضر تے پیغمبر نو چاہ کے اوتا لے جاونا ہر ایک دے وسدا کم وی نہیں میرے نبی نو کندیاں تے چاہ کے ابو بکر صدیق 3 میل دی مسافت آئی تقریباً غار تک لے جاندا وت رحمانی آدھا اگلا جملہ پسند آوے تے کنجوسی نہ کریں ایک میری دلو سبحان اللہ چاہ کی اے نبی عظیم نبی صاحب قرآن نبی صاحب معراج نبی علیمہ سعدیہ دی سواری تے بوے اللہ دے سواری نو باقی سواریاں دا سردار بنا دیندا ہے یا نبی ہجرت والے سفر چ ابو بکر صدیق دے کندیاں تے بوے تے اللہ ابو بکر نو پوری امت دا امام بنا دے غار وچ ونج کے صفائیاں کریندا اتنا ادب جو پہلے میں ونجاں جو کئی شے لڑے تے مینوں لڑے پر سونے دا نقصان نہ ہوئے مشہور قول دے مطابق اضافی چادر نال سوراخ بند کیتے ایک بچہ تے ایڑی چ رکھی تے سونے نو آکھے اندر تشریف لے آؤ میرے نبی تھکے ہوئے آن ابو بکر دی جھولی وچ مدنی سار رکھے دل تے اللہ مٹھی نیندی چل چولا پوا دیندا ہے سیانے بندے بیٹھے ہو وکھرا سوچے آئے تے فیصلہ کرے آئے اوے دشمناں دیاں جھولیاں وچ نیندراں نہیں آندیاں دشمناں نو توے کے آئیوں یا نیندراں اڈ ویندیاں سجنا دیاں جھولیاں وچ نیندراں دیاں 2 جھولیاں بڑیاں آلانی غار وچ ابو بکر صدیق دی جھولی تے آخری لمحات دے اندر امی عائشہ صدیقہ عتیقہ رفیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی اتھے والد نمبر لے
لے گیا ایتھے بیٹی نمبر لے گئی ابو بکر دی جھولی وچ مدنی کریم دا شر مبارک ہے میرے کول الفاظ نہیں جدے نال میں ترجمہ نہیں کر سکا بس ایک دسنا چاہدا جویں قرآن دا نسخہ کھلیا سونا لگدا انجے صدیق دی جھولی وچ مصطفیٰ دا مکھڑا بھی سونا لگدا آج میاں والی والے خواب دے اندر رات نو اگر زیارت سونے دی ہو جائے تے اللہ کرے سارے انو ہو جائے صبح جا کے علامہ حیدری صاحب علامہ رمضان صاحب حفظ اللہ دے قدم جا کے لوکی کمن کو استاد جی راتی سونے دا دیدار ہو گیا ہے تے پیر نہیں لگن کے زمین تے او یار کیڑی کرم نوازی ہو گئے اس صدیق اکبر دی شان دے کیا کہنے جس نے 3 راتاں لگیاں کلیاں رج رج کے میرے نبی دا دیدار کیتا تے او چہرہ عام چہرہ نایا او چہرہ آسمان وال چکرانا تے اللہ فرمائندا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضى اے میرا سونا بس کروں ہے جی میں وہ کہندا بیٹھا میں کہ تو نہ کہنا ہی میں پوڑا اس وقت تک کہ جدو اللہ چاہنا اسی بھی کوئی عام فقیر تو نہ ہے آخر دعوانا الحمدللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم ثم صلی علیہ اللہ ٹوٹے پھوٹے عمل نو قبول فرمائے اور بھائی نو مزید خوشیاں عطا کرے سب دے بچیاں بچیاں نو اللہ قرآن دا خادم بنائے اور سب دیاں جولیاں رحمتاں نال آباد فرمائے جتنے مساجد و مدارس ادارہ جات کم کر رہے ہیں اللہ سب دی نصرت و مدد فرمائے جتنے تو سیاہ باپ محبت کر دیو اللہ سب دی مال و جان وچ برکت عطا فرمائے اور سب دی اولاداں نوں نیک صالح بنائے اللہ اس بھائی دی مال و جان وچ مزید برکت عطا فرمائے بڑی انہاں ہمت فرمائی اللہ مزید خوشیاں عطا کرے اللہ دارین دیاں بلائیاں ساتاں عطا فرمائے جتنے علماء کرام دوسری مہمانوں نے گرامی تشریف لائے ہو اللہ سب دی حاضری قبول فرمائے حرمین شریفین دی زیارت عطا فرمائے آقا دی سنت عمل دی توفیق عطا فرمائے اپنی سچی کتاب دی مزید فہم و بصیرت اور اس تے عمل دی توفیق عطا فرمائے اللہ ساڑے ملک و ملت دی حفاظت فرمائے ملک دی سرحداں دی حفاظت فرمائے جتھے بھی کوئی آقا دمتی پریشان حالے اللہ دیاں پریشانیاں دور فرما دے یا حی یا قیوم برحمتک نستعیذ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم ثم صلی علیہ ربنا تقبل منا